آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم۔ او ایمان والیو، اسا تواڈے تے روزے فرض کیتے ہیں، اس کن پہلے بھی امتاں تے فرض ہوئیں۔ کیوں روزے فرض کیوں تھیں؟ قرآن آدھا اس واسطے لعلکم تتقون، تاکہ تیرے دل دے اندر صرف اللہ دا خوف پیدا ہوئیں۔ دل میرا ہوئیں، دل کہیں بے خنا دے، نہ دولت نہ دنیا کو، نہ دنیا والیاں کو، نہ جیندیاں تے نہ مویاں کو۔ اگر دل دا خزانہ خالی رکھنا ہے تے جے کو بلہاونا ہے وہ اللہ دی ذات ہے۔ دل کو خالی کر دنیا کولوں، دنیا دے خوف کولوں، دنیا دی ہر چیز کولوں خالی کر۔ اس دے اندر اگر دیونا ہے جھائی دل تا اللہ کو اپنے دل اچ جھا دے دے۔ یا ایہا الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ دل کو روزیاں نال اللہ دے خوف واسطے تیار کر، اللہ دا خوف دل دے اندر پیدا کر، زبانی نہیں دل و دماغ اچ بسا اللہ دا خوف، عملی طور تے بسا۔ اللہ کریم نے اس آیت دے بعد عجیب لفظ فرمائیں، ایام معدودات۔ گھبرا نہیں، اسا 29 دن دی مشق رکھیے۔ اگر تو قرآن دے اصول دے نال، نبی دی سنت دے نال سحری تے افطاری دا اہتمام چکیتا، روزے رکھن دا اہتمام چکیتا، تا اتنا زیادہ وقت کوئی نہیں نہ تائیں دنیا تے ہمیشہ راونا ہے۔ تے جڑا اساں اپنا مہمان بھیجے رمضان، اے اس واسطے آیا ہے چند دن ایام معدودات، گنے چنے دن بھی زیادہ نہیں۔ گزر گئے کہ نہیں؟ گزر گئے کہ نہیں؟ یہ روزے دا مقصد بھی دل وچ اللہ دا خوف پیدا کرو، قرآن دا مقصد بھی کہ دل وچ اللہ دا خوف پیدا کرو۔ ہن ایدے تے میں مثالاں دیواں نہ اون دے تے وقت